اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج وی اسیں الحمدللہ اللہ تبارک و تعالیٰ دے کرم تے فضل نال سورہ طٰہٰ دی 90 سورت دا مطالعہ کرنے آں۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے بلا شک ہارون علیہ السلام نے وی اوہناں نوں اس توں پہلاں خبردار کردیاں ہویاں آکھ دتا سی بھئی اے قوم، تسیں اس وچھے دے نال تاں بس جھگڑے وچ پا دتا اے، جدوں بھئی بلا شک تہاڈا پالن والا ایہہ نہیں، اوہ ہی رحم کرن والا اے۔ بس تسیں میرے پچھے لگو تے میرے حکم نوں منو۔ اوہ بولے، اسیں تاں اوسے ای دی پوجا کردے رہواں گے، ایتھوں تیکر کہ موسیٰ علیہ السلام پچھاں پرت آون۔ 92ویں آیت چ فرمایا، موسیٰ علیہ السلام نے آکھیا، اے ہارون، تینوں کیہڑی شے نے ڈکی رکھیا جدوں توں ویکھیا بئی ایہہ راہوں کراہ ہو رہے نیں؟ 93ویں چ فرمایا، ہور ایہہ بئی تہانوں کیہنے ڈکیا بھئی ایہناں نوں سختی نال روکن وچ میریاں طریقیاں اتے نہ چلو؟ کی تساں میرا آکھا نہ منیا؟ ہارون علیہ السلام نے آکھیا، اے میرے ماں جائے، تسیں نہ میری داڑھی پھڑو تے نہ میرا سر۔ میں سختی کرن وچ اس گل توں ڈردا سی بھئی کتے تسیں ایہہ نہ آکھو بھئی تساں اسرائیل دی اولاد وچکار فرقے بنا دتے نیں تے میرے آکھے اتے پہرا نہیں دتا۔ صدق اللہ مولانا العظیم۔